بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ساجد وفا آرٹ دی طرفوں اسیں اس علاقے دے، غیر علاقے دے جیہڑے شاعر ہن، فنکار ہن، اوہناں نوں اکثر اسیں متعارف کراندے رہنے آں اور اوہناں دے انٹرویو یا کلام تہانوں حاضرین ناظرین نوں سناندے رہنے آں۔ تے اج بہت ہی اچھے فنکار، اداکار، گلوکار، شاعر تے اوہناں نال تہانوں ملوانے آں۔ ساڈے اس دیپالپور دے نواح دے نال ہی ہے تارا سنگھ، اوتھوں دے تشریف فرما ہن، زمیندار گھرانے نال تعلق ہے، بزنس مین ہن۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ تہاڈے جناب تاڑیاں دی گونج دے وچ میں دعوت دینا جناب چوہدری محمد علی صاحب نوں۔ جی چوہدری صاحب، کی حال ہے جی؟ شکر اللہ تعالیٰ دی ذات دا جی، تسی شکر۔ ہاں، ہر ٹائم شکر ہی کرنا چاہیدا ہے سانوں اس رب ذوالجلال دا۔ تے تسی دسو بھئی اج تسی سانوں کی سنا رہے جے، عوام نوں کی پیغام دینا چاہندے جے؟ میں عوام نوں ایہہ پیغام دینا چاہنا، پنجابی دی معرفت دی نظم ہے۔ جی۔ اگر انسان سمجھ جاوے تے بہت اچھی نظم ہے۔ میں نا کیا بات ہے جی، انسان نوں اگر سمجھ آ جاوے تے ایہہ صدقہ جاریہ ہے جی۔ انسان نوں اپنی تے اللہ دی پہچان ہو جانی چاہیدی۔ بے شک جی، بسم اللہ۔ چنگی نہیں او کیتی بندیا رب نوں بھلا کے۔ واہ، واہ، واہ۔ چنگی نہیں او کیتی بندیا رب نوں بھلا کے۔ ہو گیوں مٹی دل غیراں نال لا کے۔ واہ، واہ۔ چنگی نہیں او کیتی بندیا رب نوں بھلا کے، ہو گیوں مٹی دل غیراں نال لا کے۔ تیری زندگی کھلونا، اینوں سمجھ نہ سونا۔ واہ، واہ۔ تیری زندگی کھلونا، اینوں سمجھ نہ سونا۔ اک دن او آنا، کلیاں بیٹھ کے توں رونا۔ واہ۔ ہیریاں دے مل محمد علی کوڈیاں وٹا کے۔ چنگی نہیں او کیتی بندیا رب نوں بھلا کے۔ ایہہ دنیا دی یاری، ایہہ دنیا دی یاری جیویں اکھ تے کنڈیاری۔ واہ، واہ۔ ایہہ دنیا دی یاری جیویں اکھ تے کنڈیاری۔ او بندیا رب نوں منا لے، تیری مت کنے ماری۔ واہ، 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 واہ جی واہ۔ واہ جی واہ۔ کی ملیا ای غم دنیا دے چا کے۔ چنگی نہیں کیتی بندیا رب نوں بھلا کے۔ ہو گیوں مٹی دل غیراں نال لا کے۔ واہ۔